اچھا باؤ، اللہ تیری زندگی کرے، اللہ تیری لمی عمر کرے۔ میں اپنے نصیباں نوں رو رہی سی جنگل وچ۔ اوئے ڈرن دی کوئی لوڑ نہیں، کڈی سوہنی مٹیار بیٹھی ہوئی اے۔ او یار، تینوں میرے کماں دا پتہ تاں ہے کہ جیویں دے کم ہن میرے۔ ہن توں نا ایویں منہ پٹی رکھیں، ہن تیرا نکاح ہو گیا، جیہو جیہا وی ہے ایہنوں قبول کر۔ باس، ایہدے گھر دیاں نا زبردستی شادی کیتی ہے۔ ہن توں نا ایویں منہ پٹی رکھیں، ہن تیرا نکاح ہو گیا، جیہو جیہا وی ہے ایہنوں قبول کر۔ میں گل مومن نہیں قبول کردی، اج وی تے کل وی۔ ایہنوں کی ایہدا نک وگدا ہے؟ میں شادی نہیں مندی ہے۔ شادی، تیرے نکاح ہو گیا، کلموئی آ، بہہ جا کتی آ۔ میں کوئی نکاح نہیں پڑھیا۔ ڈولی چ چپ کر کے بہہ جا۔ میں نہیں بہنا۔ نہیں بہنا؟ نہیں۔ پکی گل ہے، نہیں بہنا؟ نہیں۔ اوئے آگا ٹرے آوا میاں بھائیا۔ یار، اسی تھکے ہوئے آں، کتھوں جا کے آئے آں۔ گل سن، اک تھلے رکھو۔ تسی تھکے پئے نے؟ بالکل، اسی تھکے پئے۔ اوئے، اس بلا نوں وچے پیا رہن دیو۔ اے تاں بے ہوش ہے۔ اچھا۔ تسی وی ساہ کڈھ لو۔ اچھا۔ تے میں ایتھے ذرا واہوا جنگل جیہا ہے، پیشاب شوب کر لواں۔ چل کر۔ ٹھیک ہے۔ ہائے، کتھے جا پوترا۔ آئے۔ اے میں کتھے آ گئی؟ اچھا، میری بھین ڈین نے مینوں ڈولی وچ پا ہی دتا۔ میں اس گھر نہیں رہنا۔ مینوں ہن یاد آیا، مینوں مک کنے ماری سی۔ میرے بھرا سلی نے ماری ظالما۔ ویکھاں گی میں، انہاں اپنے دل دی کر لئی تے میں اپنے دل دی کراں گی۔ او تہاڈی نوں کے؟ او میرے لئی تسی کی ویکھی جاندے نے؟ او دلہن تہاڈے کولوں او نس گئی، او پھڑو اینوں۔ اے ریڈیو دے سیل وی مکن والے ہوئے پئے نے۔ اوئے یار، تسی ایتھے ہی بدھے، جنگل نہیں گئے تسی؟ او چلے آں چودھری صاحب، بس ہن۔ چودھری صاحب، پریشان نہ ہو، اج اسی کوئی نہ کوئی شکار لے کے آواں گے۔ جے اج تسی خالی ہتھ آئے نا، تے تہاڈی خیر کوئی نہیں میرے ہتھوں۔ بلا شک تسی ساڈیاں دھوناں لاہ دیا جے۔ اے سوچ لینا۔ ٹھیک ہے چودھری صاحب۔ جلدی پہنچو۔ چل۔ آ جا۔ اے کھا کھا کے پھٹدے ہی جاندے نے، کوئی شے تاں لے نہیں آندے۔ ایتھے آ کے خالی بڑکاں ہی میرے سامنے مارن جوگے آئے نے۔ اوئے گل سن اوئے، آپاں جیہڑا شکار کرنے آں نا، آپ ہی کھا جانے، باس نوں دیندے کچھ نہیں۔ اج جیہڑا وی شکار کرنا نا، باس نوں دینا آپاں۔ اوئے میرے ہوندیاں، توں ٹینشن نہ لے، میں اڈی ماراں تے دھرتی ہلا دینا۔ او مینوں تاں ڈر پیا لگدا ہے۔ او تینوں ڈرن دی کوئی لوڑ نہیں۔ چل توں میرے نال، اوتھے میں سونا ہے تے توں پہرا دینا ہے۔ آ جا۔ اوئے، ڈرن دی کوئی لوڑ نہیں، کڈی سوہنی مٹیار بیٹھی ہوئی اے۔ میں تاں بہت سدھی گل ڈریا کھڑا، مینوں تاں چڑیل پئی لگدی اے۔ اوئے، توں پاگل تے نہیں؟ ایہہ تینوں چڑیل نظر آ رہی؟ کنی سوہنی مٹیار اے۔ اج چودھری کول ایہہ لے کے جاواں گے۔ رک جا مٹیارے، ایتھے کھلو جا۔ او مٹیارے، ڈر نہ ساڈے کولوں۔ توں ایہہ دس، رات دے ٹائم جنگل وچ کی کر رہی ایں؟ تہانوں رب دا واسطہ اے، مینوں جان دیو، مینوں کچھ نہ کہوے۔ او مٹیارے، تینوں ڈرن دی کوئی لوڑ نہیں۔ اسی اوہ بدمعاش نہیں جیہڑیاں دھیاں بھیناں دی عزت لٹیے۔ اج تک اسی لوکاں دے گھر لٹے نیں، پر عزت اج تائیں نہیں لٹی۔ اج تیری اسی عزت کجاں گے۔ او تینوں پریشانی کی اے؟ توں دسدی کیوں نہیں؟ میں تہانوں کی دساں؟ میری بھین ظالم نے مینوں ڈولی دے وچ پا کے تے اک ظالم نال ٹور دتا، لت توں وی لنگڑا۔ چپ کر بھینا، چپ کر۔ میرا دل نہیں سی، میں راہ وچ نس پئی، ڈولی چ نکل گیا۔ ایہہ ڈولی چ نس تے توں بہت بھیڑا کم کیتا اے۔ تیرے پیکیاں چ، تیرے سوہریاں چ دس تیری کی عزت ہووے گی؟ میں اوہناں پیکیاں تے اوہناں نوں کی کرنا اے، جنہاں نوں میری پرواہ نہیں۔ میرے واسطے سارے مر گئے نیں۔ چپ کر، توں رو نہ۔ تینوں اسی اپنے نا باس کول لے کے چلنے آں، ٹھیک اے؟ رب دا واسطہ تہانوں۔ ڈرن دی کوئی لوڑ نہیں تینوں۔ میں نہیں جانا۔ اس جنگل چ نہ تینوں اسی چھڈ سکنے تے نہ رہن دینا۔ توں ساڈی بھین ایں تے چل، تینوں اسی آپدے ڈیرے تے لے کے چلیے۔ چل۔ او یار، تینوں میرے کماں دا پتہ تاں ہے کہ جیویں دے کم ہن میرے، او اسی تاں دنے سونے آں تے رات نوں جاگدے آں۔ او ٹھیک ہے یار، کوئی نہیں مسئلہ، کل میں نا کوئی اوکھا سوکھا ٹائم کڈھ کے آواں گا تیرے کول۔ یار، آکھیا جے بے فکر ہو جا۔ بہہ، بہہ، ایتھے ڈر نہ، بہہ جا، بہہ جا، ڈر نہ۔ میں کردا فون۔ اسلم، ایہہ کیہنوں لے کے آیا؟ تے کون ہے ایہہ؟ ایہہ چودھری صاحب جنگل وچوں ملی سانوں۔ جنگل وچ؟ خیر ہے، اس ٹائم جنگل وچ کی کر رہی ہے؟ میں اپنے نصیباں نوں رو رہی سی جنگل وچ۔ باس، ایہدے گھر دیاں نا زبردستی شادی کیتی ہے۔ اوہ بندہ سی لنگڑا لت توں، ٹھیک ہے، ایہہ ڈولی وچوں نسی ہے تے جنگل وچ بیٹھی سی، اوتھوں اسی ایہنوں لیائے آں تیرے کول۔ باس، ہن جو کچھ کرنا تسی کرنا۔ او اس دا کی کرنا ہے؟ توں جا کے گڈی کڈھ کے لے آ، ایہنوں راتوں رات ایہدے گھر چھڈ کے آئیے تاکہ ایہدے ماں باپ دی عزت بچ جائے۔ اللہ دا ناں جے، مینوں نہ گھلیو گھر، مینوں کم والی رکھ لو اپنی۔ او بی بی، توں اپنی زبان بند رکھ۔ میں اس طرح دا بندہ نہیں ہاں، میں راتوں رات تیرے والد دے گھر چھوڑنا جا کے تینوں۔ میں نہیں جانا۔ او جاؤ، گڈی کڈھو تسی۔ چل اسلم، گڈی کڈھیے۔ چل۔ جلدی آؤ۔ تہانوں رب دا واسطہ ہے، اوہناں فیر ٹور دینا مینوں اس بندے نال۔ او بی بی، میں اوہناں نوں سمجھا کے آواں گا، تیرے نال انصاف ہوئے گا۔ جے اگر دوبارہ وی اس طرح کیتا نا، تے میں اوہناں دا آن بچا گھر کر دیاں گا۔ او یار، ہن چپ کر، کوئی ساڈی ایہہ منت آہی بھئی اس طرح کر جاوے۔ ہاں وے کالے منہ والیا، تیرے کول وی ٹر گئی میری بھین، کھرے کس حالت چ ہوسی، کلمو میاں، کالے منہ والیا۔ او میں تاں ای بس پیشاب ہی کرن لگا۔ ہڑ تے ویکھیا تے نس گئی، کوئی پتہ ہی نہیں لگا گئی کیہڑے کچے۔ تینوں نہیں پتہ نویں نرولن نوں چھڈی دا نہیں۔ او جیہڑے ماچھی ہن، او وی انھے ہن۔ او وی انھے لیکھے ہی ہے۔ ہوئے ہوئے ہوئے۔ ہاں؟ توں کدھر ہے؟ اوئے کون ہے؟ پچھے رہ، مینوں ہتھ نہیں لانا۔ ہن توں بڑا مرد بنیا کھڑا ہے۔ خبردار جے منہ چ زبان کوئی کڈھی تاں۔ توں کدے وگ گئی او تے آہ بندے نال کدے لئی ونی؟ تہانوں میں منع کیتا سی کہ میں شادی نہیں کرنی، تے تساں مینوں بے ہوش کر کے ڈولی چ پا دتا۔ ایہنوں ایتھے بٹھا نا اک منٹ، ایتھے پچھے لے۔ ایتھے بہو۔ ایہہ بھائی کون نیں تے کیویں تیرے نال آئے نیں؟ ایہناں دا تاں کوئی دس۔ ایہناں تے میری عزت بچائی، جنگل وچ بیٹھی ساں کلی، اوتھے بے ہوش ہوئی پئی ساں۔ او بھائی، او میں دسنا تینوں۔ او ساری گل میں دسنا، تے اگر تیرے جگرا ہے نا، تے گل میری ذرا غور نال سنیں۔ ایہہ سانوں ایہہ رات دے سمیں جنگل وچ ملی ہے۔ ایہہ تسی اللہ تعالیٰ دا شکر ادا کرو کہ ساڈے ہتھے لگی اے، کسے ہور دے ہتھے لگی، نہیں تاں اگاں توں اگے نکل جانا اس۔ باقی اک ہور گل سن میری، جتھے دھی بھین دا دل نہیں نا رشتہ کرن تے، اوتھے کدے وی نہیں کرنا چاہیدا۔ بھلا ہووے بھراوا، توں ساڈے تے بڑی نیکی کیتی اے۔ او چھوہری تے ساڈی راضی کوئی نہ، میں آکھیا چلو ساڈا پتریر اے، تے ایندے نال ہی کراں چا۔ کالے منہ والے دھیان نال رکھ ہی نہیں سکیا اوہنوں۔ تے بھائی، اسی ایہہ احسان تہاڈا ساری زندگی نہیں بھل سکدے، تے ہن اسی اینوں ایندے نال ٹورنے آں۔ او بھین میری، اسی ڈاکو آں، اسی لوکاں دے گھر لٹدے آں، پر عزتاں نہیں لٹدے۔ اچھا باؤ، اللہ تیری زندگی کرے، اللہ تیری لمی عمر کرے، اللہ تینوں تندرستیاں دے۔ آمین۔ توں ساڈے تے نیکی کیتی اے۔ آمین۔ تے باقی اک ہور گل سن میری، جیہڑی توں اگے گل کر رہیا نا کہ میں دوبارہ اینوں فیر اوہدے نال بھیج دیاں گا، ایہہ غلطی نہیں کرنی۔ سمجھ آئی اے؟ ٹھیک ہو گیا۔ گل سن میری۔ ڈاکو بھرا، توں لوکاں دے نیکیاں کرنا اے، ہک نیکی ہور کر جا، تے اینوں میرے نال ٹور دیو، آ ویکھ لے۔ اوئے رؤف، اینوں چھتر مار کے کڈھ باہر۔ اوئے بے غیرت انسان، جدوں تیرے نال رہنا چاہندی تے فیر بدتمیزی کرنا۔ او نہیں۔ کڈھ باہر اینوں۔ نہیں یار۔ دفع ہو جا، بے غیرت انسان۔ اچھا بھائی، ایہہ تے اچھا جیہا رشتہ ویکھ کے نا، ایہدی شادی کر دیو، ایہدی شادی دا سارا خرچہ میں دیاں گا۔ ٹھیک اے، اللہ حافظ۔ گل سن جوانا، توں ہک غریب گھر دی عزت بچائی اے، تے تیرے توں چنگا کیہڑا ہو سکدا اے؟ او بھائی، گل سن میری، مینوں اپنے کل دا کوئی پتہ نہیں اے، کیونکہ ساڈا کم اس طرح دا اے۔ اسی کل نوں پولیس مقابلے مارے جائیے تے میں ایہدی زندگی برباد نہیں کرنا چاہندا۔ باؤ، اللہ نہ کرے۔ توں ایندی زندگی برباد نہیں نا کرنا چاہندا، تے جے اگر ایہہ توں نیکی ساڈے تے کیتی نا، تے اک نیکی اسی وی تیرے تے کرنے آں۔ بھئی آ ساڈے ہتھاں جڑیاں نوں ویکھ لے، ایہہ بدمعاشی چھڈ دے۔ خدا دے ناں تے ایہہ بدمعاشی چھڈ دے۔ ایندے وچ ماواں دے ایڈے ایڈے سوہنے لال مارے جاندے نیں۔ تے تینوں فیر ہتھ جوڑدے پئے، ایہہ بدمعاشی چھڈ دے۔ او بھراوا، جنہیں بدمعاشی میں اگے چلا گیا نا، واپس آنا میرے واسطے ناممکن اے۔ باس، ساری زندگی اسی غریباں دے تے امیراں دے گھر لٹ لٹ کے دنیا وی خراب کیتی تے آپ وی ہو گئے۔ تے سلی بھائی کہہ رہیا، اس کڑی دا سر کجن لئی سانوں کوئی دکھ نہیں، رب وی راضی تے ایہہ وی راضی۔ تے اج توں بعد اسی ایہہ بدمعاشی وی چھڈ دیاں گے۔ او رؤفیا، بدمعاشی دی ضرور چھڈ دیاں گے، لیکن ایہدے پچھے سانوں سزا وی بھگتنی پئے گی۔ سزا کیہدی جوانا؟ او بھائیا، اپنے کیس جیہڑے تے ہن، اوہ تاں عدالت اگے پیش ہو کے چھڈانے پینے نا۔ تسی سچے دل نال جدوں توبہ کر لینی نا، تے او سوہنا نیلی چھت آلا، تہانوں پتہ ہی نہیں لگنا تے تسی کس ٹائم بری ہو جانا۔ تسی سچے دل نال توبہ کر کے تاں ویکھو۔ باس جی، تسی اللہ کولوں خیر منگو، تہاڈے سارے کیس میں آپدے سر لے لاں گا۔ میرا وعدہ تیرے نال، میرا وعدہ تیرے نال، میں سارے برے کم چھڈ دیاں گا، میں شرافت دی زندگی جیاں گا۔ لے بھینا، ایہہ توں چنگا تینوں گھر نہیں مل سکدا۔